ہے کہ جڑے لوگ غصے نو پی جان والے اور پی کر کے پھر معاف کر دین والے، ایسے لوگ اللہ رب العالمین دے محبوب بندے نے۔ غصہ آ جانا ایک بڑی بات نہیں ہے، انسان ہے، انسان نو غصہ آ جاندہ ہے، ایدی کیفیت نہ بدلتی رہندی ہے، کدے غصہ ہے، کدے ٹھنڈ ہے، کدے سخت مزاج ہے، کدے نرم مزاج ہوندا ہے۔ بس اوقات شیطان بندے نو ابھاردا ہے، بندہ غصہ کر جاندا ہے، اور بس اوقات بندہ بندیاں نو معاف بھی نہیں کردا، کیونکہ جدو بندے اتے شیطان سوار ہوندا ہے نا تے او لوگاں نو معاف نہیں کرن دیندا، ہوندا ہے نا معاف نہیں کرنا، جو مرضی ہو جائے، مرنا منظور ہے لیکن معاف نہیں کرنا۔ اے بندے نو شیطان ورگلاندا ہے، اے دے دل اندر وسوسات ڈالدا ہے کہ غصے نو ترک نہیں کرنا، غصے نو نہیں چھوڑنا۔ جے تو غصے نو چھوڑ دیں گے لوگ کہیں گے لو ڈر گیا، ہینا ہو گیا۔ اے شیطان وسوسے پاندا ہے اور پھر بندے دے کولو او کم کراندا ہے، او کم کراندا ہے کہ ایک منٹ دا بندہ کھچکیا ہویا پوری زندگی عذاب اندر گزاردا ہے۔ ایک منٹ اگر سوچ لیندا، ایک منٹ سوچیا نہیں، دستی فیصلہ کیتا، دستی غصے اندر آ کر کے کسے نو قتل کر چھڑیا، کسے نو مار چھڑیا، کسے اتے ظلم کر لیا، اے غصہ سی جس غصے نے پوری زندگی دا رونا بنا چھڑیا۔ تو اس واسطے اللہ رب العالمین نے فرمایا کہ لوگو ایک دوسرے نو معاف کر دیا کرو، در گزر کریا کرو۔ جدو تسی در گزر کرو گے، معاف کرو گے نا، تے میں رب پھر تواڈے نال محبت کرانگا۔ او بندے مینوں بڑے پیارے نے جڑے غصیاں نو پی جان والے، معاف کر دین والے۔ واللہ یحب المحسنین، اللہ فرماندے نے کہ ایسے لوگاں نو میں رب بڑا ہی پسند کرنا۔ تو اس واسطے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو اے لوگاں نو معاف کریا کرو، صرف معاف کرنا ہے اور کچھ بھی نہیں ملے گا نا۔ اللہ رب العالمین نے فرمایا جڑا بندہ ایک دوسرے نو معاف کر دے انہوں بدلہ کی ملے گا؟ اللہ رب العالمین نے فرمایا کائنات دے لوگو ایک دوسرے نو معاف کرو، ایک دوسرے دیاں غلطیاں دے اتے در گزر کرو، میں رب تواڈی عزت بڑھا دیاں گا۔ اور فرمایا جیڑا بندہ جھک جاندا ہے اللہ انہوں جھکن نہیں دین دے، صرف وہ دنیا دین دے جھکے گا، دنیا دیاں نظران دے سامنے جھکے گا۔ اللہ فرماندے نے رفعہ اللہ، اسی اس بندے نو بلندیاں عطا کر دینے ہاں۔ کون ہے؟ لوگاں نو معاف کرن والا، در گزر کرن والا۔ لوگ زیادتیاں کر جان پھر بھی کسی دی زیادتی دا جواب نہیں دیندا، لوگ ظلم کر جان کسی دے ظلم دا بدلہ ظلم دے نال نہیں دیندا، بلکہ لوگاں نو معاف کر دیندا ہے۔ اے بہت بڑی بات ہے لوگاں نو معاف کرنا، لوگاں دیاں غلطیاں نو نظر انداز کر دینا، صرف اور صرف اللہ دی رضا دی خاطر۔ تے اللہ نو بھی معلوم ہے، اللہ بھی دیکھن والے نے، میرا بندہ میری خاطر اوے لوگاں نو معاف کر آئے، میں رب دی خاطر لوگاں نو معاف کر آئے، نظر انداز کر آئے۔ فرمایا اللہ اے دی عزت دے اندر، اللہ اے دی عظمت دے اندر اللہ عزتاں عطا کر دے گا، اللہ بلندیاں عطا کر دے گا۔ اس واسطے کائنات دے لوگوں
لوگوں نو معاف کرن والے بن جاؤ، در گزر کرن والے بن جاؤ۔ جدو تسی در گزر کرو گے اللہ عزت دے اندر اللہ اضافہ کر دے گا۔ ایک آن والا آیا میرے پیغمبر دی خدمت دے اندر آیا، آ کر کے کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے اللہ دے محبوب پیغمبر مینوں کو نصیحت کرو، میں کیڑا کم کراں؟ اللہ دے پیغمبر مینوں نصیحت کرو۔ تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا لا تغضب، تو غصہ نہ کریا کر۔ فردد مرارن، اس بندے نے وہی الفاظ پھر دہرائے، اللہ دے پیغمبر مینوں ہور نصیحت کرو۔ میرے محبوب پیغمبر نے فرمایا لا تغضب، جدوں یہ سوال کرے آقا فرماندے نے لا تغضب، تو غصہ نہ کریا کر، غصہ چھوڑ دے، غصہ نہ کریا کر۔ اے دے تو پتہ چلیا میرے پیغمبر نے فرمایا غصہ نہ کر، سب تو بڑی جڑ تو شر جتوں لڑائی جھگڑا جتوں قتل تک بندہ پہنچدا ہے، پہلے نمبر تے غصہ ہے۔ اگر غصے نو ختم کر دیتا جائے لڑائیاں ہی ختم ہو جان، اگر غصے نو ختم کر دیتا جائے اے جھگڑے ہی ختم ہو جان، اگر غصے نو پی لیا جائے غصے دی وجہ دے نال اے لڑائیاں ختم ہو جان۔ جدو تو اسی غصے نو پکڑے آئے ادو تو ساڈے اندر لڑائیاں تے جھگڑے، جدو تو اسی غصے دے اتے ڈٹ گئے ہاں شیطان بھی ورگلاندا ہے، شیطان بھی آندا پکا ہو جا، میں تیرا کچھ بگڑن نہیں دیاں گا، میں تیری کنڈ نہیں لگن دیاں گا۔ شیطان بندے نو مضبوط کردا ہے، شیطان بندے نو غصے دے اتے آمادہ کردا ہے۔ کائنات والیو اوے میرے محبوب پیغمبر دی زندگی تیرے میرے واسطے نمونہ، میرے پیغمبر نو لوگاں نے اینیاں تکلیفاں دتیاں، اللہ دے محبوب پیغمبر پھر بھی در گزر کر جان والے، اللہ دے محبوب پیغمبر پھر بھی لوگاں نو معاف کر دین والے۔ ادھر دیکھنا ایک دن دا ویلا ہویا، سمامہ بن اسال اینے مسلمانوں نو بڑا شہید کیتا، میرے محبوب پیغمبر دے صحابہ نو اے بندہ شہید کرن والا، تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے اے دی گرفتاری دے آرڈر جاری کیتے، اے میرے صحابہ جتے سمامہ مل جائے انہوں پکڑ کر کے لے آؤ۔ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام دے صحابہ اے دی گرفتاری دے واسطے نکلے، ایک جگہ دے اتے انہوں پا لیا، انہوں پکڑ کر کے میرے پیغمبر دی خدمت دے اندر لے آندا گیا۔ آقا فرماندے نے میرے صحابہ مسجد نبوی دے ستون دے نال اس سمامہ نو بن دیو، انہوں بنیا گیا زنجیرہ اندر مسجد دے ستونہ دے نال سمامہ بن اسال نو بن دیتا گیا ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام اس سمامہ دے کول تشریف لے آئے نے، آقا فرماندے نے ہاں سمامہ کی خیال ہے، کی کرنا چاہنا ہے، ہن کی کہنا چاہنا ہے کہ اے کہن لگیا اے محمد صلی اللہ علیہ وسلم تسی جان دے ہو میں کتنا بہادر انسان ہاں، میں کتنا لڑاکا انسان ہاں، مینوں چھوڑ دیو گے تے مینوں شکر گزار بندہ پاؤ گے۔ تانوں پتہ ہے اگر میرے نال کوئی خیر خواہی کرے میں او دا بہت بڑا شکریہ ادا کرنا ہاں، میں او دا شکر گزار بن جانا ہاں، معاف کر دیو گے میں تہاڈا شکریہ ادا کراں گا، تے جے اگر معاف نہ کرو گے تے تانوں پتہ ہے ایتھے خون بہائے جان گے، ایک نہ ایک دن تے میں چھٹ جانا ہے، میں اٹ دی اٹ دے نال پتھر وجا دیاں گا، اٹ دی اٹ نال وجا دیاں گا، مینوں تسی جان دے ہو میں کتنا خونی انسان ہاں، چاہن دے ہو پیسہ منگ دے ہو پیسہ منگو میں تانوں پیسہ دے دیاں، اگر رہا کرنا چاہندے ہو رہا کر دے ہو، میں شکر گزار بندہ ہاں۔ میرے محبوب پیغمبر علیہ السلام واپس تشریف لے گئے نے، آقا فرماندے نے اے میرے صحابہ اینوں روٹی کھلاؤ، اینوں دودھ پلاؤ، ایدی مہمان نوازی بھی کرو، کوئی گل نہیں دشمن ہے لیکن اینوں کھانے تو محروم نہیں کرنا، اینوں پینے تو پابندیاں نہیں لگانیاں، کھانا آئی جا رہا ہے دودھ بھی آئی جا رہا ہے۔ دوسرا دن ہویا میرے محبوب پیغمبر علیہ السلام پھر آئے، آقا فرماندے نے ہاں سمامہ
کی چاہنا ہے؟ اے سماما کہنے لگیا اوہی الفاظ دہرائے چھوڑ دیو گے میں تہاڈا شکریہ ادا کراں گا، اگر نہیں چھوڑو گے تے تانوں پتہ ہے میں کتنا زہریلا انسان ہاں، میں خونی انسان ہاں۔ میرے محبوب پیغمبر پھر تشریف لے گئے۔ آقا فرماندے نے میرے صحابہ اینو کھلاؤ پلاؤ کوئی گل نہیں۔ سماما بنیا کھڑا ہے، تیسرا دن ہویا، میرے محبوب پیغمبر علیہ السلام ہے ایدے کول تشریف لے آئے نے۔ آقا فرماندے نے ہاں سماما کی کہنا چاہنا ہے؟ اے اوہی الفاظ دہرائے چھوڑ دیو گے تے شکریہ ادا کراں گا، نہ چھوڑو گے تے تانوں پتہ ہے بدلہ لواں گے، اسی تانوں معاف نہیں کرن والے ہاں۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ سماما دیاں زنجیراں نو کھول دیو، اینو آزاد کر دیو۔ اے سماما نکلیا مسجد نبوی دے نال ایک کھجوراں دا باغ ہے، اس باغ اندر آیا، اتھے ایک چشمہ جاری ہے، اس چشمے دے اندر اینے غسل کیتا وضو کیتا، دل کردا ہے اگے جاواں لیکن اگے نہیں جا سکدا، دل اندر سوچی جا رہا ہے جنوں میں گاڑا کڈدا رہا او نرمی دے نال میرے نال پیش آندا رہا، اوے جنوں میں دھمکیاں دیندا رہا انہیں تے کوئی گل نہیں کی تھی، حالانکہ میں تے بنیا ہویا سا، انہاں دا دل کردا تے مار دیندے، انہاں دا دل کردا میرے ٹکڑے ٹکڑے کر دیندے، میں سخت الفاظ بھی استعمال کردا رہا، لیکن اس پیغمبر نے میری اس سخت الفاظی دا الفاظ جواب سخت الفاظی دے اندر نہیں دیتا، وضو کیتا غسل کیتا کلمہ پڑھ لیا اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ۔ اے میں میرے پیغمبر دی خدمت دے اندر واپس آ رہے آئے، آقا فرماندے نے میرے صحابہ سماما آ رہا ہے، سماما آ کر کے ہمیں بیٹھ گیا، کہنے لگے اللہ دے محبوب پیغمبر میں تہاڈا مرید بن گیا ہاں، جانا ہاں لیکن جان نو قدم ہی نہیں چل دے، جان نو قدم ہی سفر نہیں کر دے، مینوں اپنا مرید بنا لو۔ اے کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم اس دھرتی دے اندر سب تو پیڑا چہرہ مینوں تہاڈا لگدا سی، استغفر اللہ معاذ اللہ، ہن کہہ رہے اللہ دے محبوب پیغمبر ہن دنیا دے اندر تہاڈا چہرہ مینوں اتنا پسند لگدا ہے جتنا دنیا اندر ایسا چہرہ میں دیکھیا ہی کوئی نہیں۔ اللہ دے محبوب پیغمبر تیرا خاندان مینوں بڑا پیڑا لگدا سی لیکن ہن تیرا خاندان مینوں سب تو معزز لگ رہا ہے، تیرے صحابہ اے تیرے پیروکار مینوں بڑے جناب والا پیڑے لگدے سن۔ اللہ دے محبوب پیغمبر ہن مینوں ایویں لگ رہا ہے انہاں ورگا ہے ہی کوئی نہیں، میرے محبوب پیغمبر دا کلمہ پڑھ لیا اے مسلمان ہو جاندا ہے۔ کہنے لگے اللہ دے محبوب پیغمبر میرا دل کردا ہے میں جا کر کے عمرہ کر لواں، میں اللہ دے کولوں معافیاں منگ لواں۔ آقا فرماندے نے جا سماما جا کر کے عمرہ کر لے، اے عمرہ کر کے اپنے علاقے دے اندر جاندا ہے، جا کر کے اعلان کیتا اے میرے علاقے والے ہو، اے بنی حنیفہ والے ہو، میرے قبیلے والے ہو، میں اس پیغمبر دا مرید بن گیا ہاں، میں او دا کلمہ پڑھ کر کے مسلمان ہو گیا ہاں، تے اج تو بعد میں تہاڈا سردار دے ہاں، اج تو بعد جنی دیر تک محمد دا خط میرے کول نہیں آئے گا انی دیر تک میں تانوں غلہ بھی نہیں دیاں گا۔ جیڑا جانی دشمن سی سب تو بڑا، لیکن ہن کی کہہ رہے آئے جنی دیر تک اس محمد دا خط نہیں آئے گا انی دیر تک میں تانوں کوئی کھان واسطے میں تانوں غلہ نہیں دیاں گا۔ پتہ چلے اس واقعے دے اندروں کائنات والے ہو ساڈے اندر صبر ہونا چاہیے ہے، سانو غصے نو برداشت کرنا چاہیے ہے، بس اوقات انسان تے غصہ آ جاندا ہے۔ اللہ فرماندے نے او لوگ جڑے غصے نو پی جان والے لوگوں نو معاف کر جان والے، فرمایا اللہ دے محبوب ترین انسان ہے، اللہ دے پسندیدہ بندے نے۔ میرے پیغمبر نے فرمایا لوگاں دے اندر طاقتور کون ہے؟ اے میرے صحابہ دسو ہاں لوگاں دے اندر طاقتور انسان کون ہے؟ سب تو
تو مضبوط انسان کون ہے؟ تسی کس بندے نو شمار کر دے ہو مضبوط انسان ہے؟ صحابہ کہنے لگے اللہ دے محبوب پیغمبر او بندہ پہلوان ہے جڑا لوگاں نو بچھاڑ دے، لوگاں نو جناب والا کشتی دے اندر بھی بچھاڑ دے، لوگاں نو لڑائی دے اندر بھی بچھاڑ دے۔ میرے محبوب پیغمبر اسلام نے فرمایا اے میرے صحابہ نا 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 او بندہ طاقتور نہیں ہے، او بندہ طاقتور نہیں ہے، بلکہ او بندہ بہادر ہے جڑا غصے دے ویلے اپنے آپ تے قابو پا لے، اپنے غصے نو کنٹرول کر لے۔ جدو غصہ آیا غصے نو کنٹرول کر لیا، جدو غصہ آیا غصے دے اتے قابو پا لیا۔ کائنات والیو او اس غصے دی وجہ دے نال کئی گھر اجڑ گئے، اس غصے دی وجہ دے نال کئی گھر اندر طلاقاں ہو گئیاں، اس غصے دی وجہ نے لوگاں دے گھراں نو برباد کر چھڑیا۔ نہ بیوی دے اندر حوصلہ ہے، بیوی دا غصہ آیا طلاق لے کر کے چلی گئی، خامن دا غصہ آیا خامن نے طلاق دے چھڑی، گھراں دے گھر برباد ہو گئے۔ وجہ کیا ہے؟ غصہ ہے۔ یاریاں ٹوٹ گئیاں، وجہ کیا ہے؟ غصہ ہے۔ دکانداراں دیاں دکانداریاں برباد ہو گئیاں، کیا وجہ ہے؟ غصہ ہے۔ یاریاں دیاں یاریاں ٹوٹ گئیاں، وجہ کیا ہے؟ غصہ ہے۔ غصہ آیا گھراں دے گھر برباد کر دیتے، غصہ آیا غصے نے آ کر کے صحت نو بالکل بیکار کر چھڑیا۔ جدو بندے دے اندر غصہ آندا ہے بندہ بیمار ہو جاندہ ہے، کدے ہارٹ اٹیک ہو جائے گا، کدے بندے نو شوگر ہو جائے گی، کدے بلڈ پریشر دا مریض ہو جائے گا۔ یہ وجہ کیا ہے؟ بلڈ پریشر وددا جا رہا ہے، شوگر ودتی جا رہی ہے، ہارٹ اٹیک ہو رہے ہیں۔ مین وجہ ہے غصہ۔ جدو انسان غصہ کرتا ہے نا بندے دی عقل خراب ہو جاندی ہے، عقل دے اتے پردہ پہ جاندہ ہے، بندے نو سمجھ ہی نہیں آندی میں کرنا کیا ہے کیا نہیں کرنا، بولنا کیا ہے بول کیا جاندہ ہے۔ فرمایا جدو بندے اتے غصہ جاندہ ہے ایمان دا نقصان ہوندہ ہے۔ اے دوسی سنیا نہیں ہوئے گا، لوگ گانا کر دینا ہے اوے کافرہ اوے کافرہ تو اے کام کر دیتا اوے کافرہ، اپنے آپ ہی فتوے لگائی جا رہا ہے، مسلمانوں نو کافر بنائی جا رہا ہے۔ اوے لعنتیا اوے تیرے اتے لعنتاں ہوڑ، کتے لعنتاں دیتی جا رہا ہے، کتے آپ ہی آپ لوگوں نو کافر بنائی جا رہا ہے۔ بنی اسرائیل دا واقعہ اپنے ذہن دے اندر رکھیا جے، دو بندے سن، ایک عبادت گزار ہے تے ایک بدبخت انسان ہے، برائیاں دی زندگی گزارن والا۔ اے نیکوکار کہنے لگیا تو کافر ہے، تو جنت دے اندر نہیں جا سکتا، تو جہنم دے اندر جائیں گا۔ میں قسم اٹھا کر کے کہہ رہا ہاں تو جنت دے اندر نہیں جائیں گا۔ اللہ نو ایک گل پسند نہ آئی، اللہ نو ایک گل گوارا نہ لگی۔ اللہ فرماندے نے اوے جنت دے جہنم دے اوے فیصلے کرن والے آ جا، میں رب نے تینوں جہنمی بنا چھڑیا، اور جنوں تو جہنمی کہہ رہا سی میں انہوں جنتی بنا چھڑیا۔ اس دے اندر اسی پتہ نہیں کی بک جانے ہاں، مسلمانوں نو کافر بنا دینے ہاں۔ حالانکہ کتنی بڑی بات ہے ایک بندے نو کافر کہنا، دائرہ اسلام اندروں مطلب کہ اسی انہوں نکال چھڑیا، دائرہ اسلام اندروں اسی انہوں خارج کر دیتا، اور یہ ہر گھر اندر تقریباً گڑا عام نے، کوئی فکری کوئی نہیں، اے کافر کہنا لگی ہوندہ ہے تو انہوں نہیں پتا دائرہ اسلام اندروں نکلدا ہے تے پھر کافر بندا ہے۔ اللہ نو مشکل کشا نہیں مندا، او دی توحید اقرار نہیں کردا، پھر جا کر کے بندہ کافر بندا ہے۔ لہٰذا اج ہی توبہ کر لو، اللہ دے کولوں معافی منگن والے بن جاؤ، اپنی گالاں دے بھی جائزے لو، اسی کیڑے کیڑے الفاظ استعمال کر جانے ہاں۔ اے غصہ ہے جیڑا بندہ غصہ کردا ہے ایدی عقل دے اتے پردہ پہ جاندا ہے، ایدی عقل خراب ہو جاندی ہے، پھر غصے دے اندر جو آئے گا وہی کرے گا۔ غصے دے اندر کیونکہ عقل جو مر گئی ہے، عقل دے اتے پردہ پہ گیا ہے، غصہ آئے گا لوگوں نو قتل کر جائے گا، غصہ آئے گا لوگوں نو جناب والا لوگوں دے اتے ظلم تے زیادتی کرے گا، غصہ آئے گا لوگوں دے اتے ظلم کرے گا، لوگوں دے مال ہڑپ کر جائے گا، غصہ آئے گا لوگوں دے رقبے ہڑپ کر جائے گا، لوگوں دیا زمیناں ہڑپ کر جائے گا، غصہ آئے گا۔ ایک غصے نہیں تے سارے کام کرائے نا، اس وجہ سے کہنا
کائنات والے ہو ایک غصے نو ختم کر دے ہو اللہ رحمتاں برکتاں عطا کر دین گے۔ حضرت ابو مسعود رضی اللہ تعالیٰ عنہ ایک دن اپنے غلام نو مارے سن، پچھو میرے محبوب پیغمبر علیہ السلام تشریف لے آئے۔ آقا فرماندے نے اے ابو مسعود رضی اللہ تعالیٰ عنہ غصے دے اندر سن تے غصے دے اندر پتہ نہ چلیا پیچھے کون آوازاں دے رہے آئے۔ جدو میرے محبوب پیغمبر علیہ السلام انہاں دے کول آئے آ کر کے کہن لگے ابو مسعود جان لے غور و فکر کر لے جی میں تو اپنے غلام نو ماری جا رہے ہیں اے دے اتے ظلم تے زیادتیاں کیتی جا رہے ہیں، ایک ہستی ایسی ہے جیڑی تیرے اتے قابو پان والی ہے، تیرے اتے اختیار رکھن والی ہے، کل قیامت دا دن ہوئے گا اے دا حساب دینا پے گا، اے دے حساب دینے پین گے۔ ابو مسعود انہا ظلم کر لو جنہ کل برداشت کر سکو، انہا ایک گل سنیے ہاتھ دے اندرو ڈنڈا گر جاندہ ہے، کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے محبوب پیغمبر اج تو بعد میں انہوں نہیں ماراں گا، اب تو بعد میں کسے غلام دے نال زیادتیاں نہیں کراں گا۔ کائنات والے ہو میرے پیغمبر نے اپنے صحابہ نو بھی تعلیم دیتی ہے، اپنے صحابہ نو بھی تلقین کیتی ہے، میرے صحابہ اپنے ماتحتاں دے اتے ظلم نہیں کرنا، جیڑے تواڈے ماتحت ہون جیڑے لوگ مزدور ہون جیڑے لوگ تواڈے غلام ہون انہاں دے اتے ظلم تے زیادتیاں نہیں کرنیاں۔ مین وجہ کیا ہے؟ غصہ ہے۔ اللہ فرماندے نے جیڑا غصے نو پی جائے ساڈا محبوب ترین بندہ ہے، اسی اس بندے دے نال پیار کرنے محبت کرنے اس واسطے کائنات دے لوگو غصیاں نو پی جایا کرو، لوگاں نو معاف کر دیا کرو۔ جے پچھلے دناں دے اندر ماڑا جیا رقبے دا روڑا بنیا 8 بندے قتل ہو گئے، زمین اتھے ہی رہ گئی، اوے ساڈیاں زمیناں اے جدادہ مربے اتھے ہی رہ جان گے، اسی اکیلے جانا ہوئے گا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا ہے جس بندے نے ایک جان نو قتل کیتا، ایک بندے نو قتل کیتا، گویا کہ اس بندے نے ساری انسانیت دا قتل کر چھڑیا، سارے انساناں نو قتل کر چھوڑیا۔ کیوں؟ ساڈے دلاں دے اندروں میرے پیغمبر دا فرمان نکل گیا ہے، کیوں ساڈے دلاں دے اندروں میرے پیغمبر دا فرمان نکل گیا ہے۔ آؤ کائنات والے ہو اپنی اپنی صلاح کرو، اے غصے ناراضگیاں ایک دن ختم ہو جان گیاں۔ ادھر دیکھنا جنگ دا ویلا ہویا، حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ ایک جنگ دے اندر شریک ہوئے نے، تے جنگ دے اندر لڑدیاں ایک ایسا بندہ ہاتھ دے تھلے آیا، ایک ایسا بندہ قابو کر لیا جنہوں جناب والا حضرت اسامہ نے تلوار مار کر کے اے دی گردن اڑا چھڑیا۔ حالانکہ جدو تلوار نو دیکھیا اس بندے نے کلمہ پڑھ لیا، انہاں دے دل دے اندر آیا تلوار نو دیکھ کر کے انہیں کلمہ پڑھیا ہے، ڈر دی وجہ دے نال کلمہ پڑھ لیا، انہاں نے گردن اڑا دیتی ہے، گردن اڑا کر کے میرے محبوب پیغمبر دی خدمت دے اندر حاضر ہوئے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے دسیا اے اللہ دے محبوب پیغمبر ہے حضرت اسامہ نے اج ایسا بندہ قتل کیتا ہے جن نے تلوار دے کر کے کلمہ پڑھ لیا۔ حضرت اسامہ نو لے آیا گیا، حضرت اسامہ کہنے لگے رضی اللہ تعالیٰ عنہ یا رسول اللہ انہیں تلوار دے کر کے کلمہ پڑھیا۔ آقا فرماندے نے اسامہ کیا تو دے دل دے اندر وڑ کر کے دیکھیا سی کہ تیرے ڈر دی وجہ دے نال انہیں کلمہ پڑھ لیا؟ اسامہ تو اچھا نہیں کیتا، تو انہوں قتل نہیں سی کرنا، جیڑا کلمہ پڑھ لے مطلب کہ انہوں قتل نہیں کیتا جاندہ، اوے جیڑا کلمہ پڑھ لے توحید دا اقرار کر لے اس بندے نو کون قتل کر دا ہے؟ اللہ دے محبوب پیغمبر دے صحابی نے
हालांकि है दुश्मन लड़ाई दे अंदर आने वाला, लेकिन तलवार दे करके कलमा पढ़ लिया, कलमा भी पढ़ लिया। अल्लाह दे महबूब पैगंबर दे सहाबी ने इनू कतल कर छोड़िया। ए स्वामा अर्ज कर देने उस दिन दे बाद मैं बड़ा शर्मिंदा होया। मैं दिल अंदर सोचा ए उसामा तू अजे मुसलमान ही ना हुंदा, तू हुण कलमा पढ़ ला, चलो तेरे पिछले गुनाह ते माफ़ कर दिते जांदे। कायनात वाले हो ये दे अंदरों सानू सबक ये मिलिया, अगर एक बंदा अपनी गलती नू मन ले ते सानू माफ़ कर देना चाहिए है। बंदियां दे अंदर शर्मिंदा नहीं करना चाहिए, कचहरियां नहीं लगानियां चाहिए। ओए साडे अंदर हिम्मत होनी चाहिए, साडे अंदर हौसला होना चाहिए है। एक बंदा गल ही करदा है, केड़ा बंदा फैर मार जांदा है, एक बंदा जुबान ही ते इस्तेमाल करदा है, केड़ा बंदा फैर मार जांदा है। फरमाया ए कह लगे मैं बड़ा शर्मिंदा होया, काश मैं अजे मुसलमान ही ना होया हुंदा, मैं अजे हुणी कलमा पढ़ करके मुसलमान बनया हुंदा। कायनात वाले हो जेड़ा भी फैसला करो ओदे तो पहले 100 मरतबा सोचो, अपना हाथ उठाओ किसे वाले उठाना चाहो ओदे तो पहले 100 मरतबा सोचो मैं हाथ उठा रहा, ये तो बाद मामला क्या बनेगा, ये तो बाद मेरे नाल क्या बनेगा, या मैं किसी की बात कर रहा हाँ ये मैं करते रहा हाँ, क्या ये गल मेरे पीछे तो नहीं आ जाएगी, कल नू मैं जनाबे वाला इस गल अंदर फस ना जावा, इस ज्यादती अंदर मैं फस ना जावा। 1 मिनट का खिसकिया होया बंदा पूरी उम्र कैद हो जाता है। 1 मिनट का अगर 1 मिनट सोच ले तो गुस्से को ख़त्म कर दे, बंदे की जिंदगी बच जाती है, अजाब के कोलों बंदा बच जाता है। लेकिन बगैर सोचे फैसला कर देना, बगैर सोचे लोगों का कत्ल कर देना, मरन वाला मर जाएगा, जिंदे की जिंदगी बर्बाद हो जाएगी, जिंदे खानदान बर्बाद हो गए इस गुस्से की वजह दे नाल, कत्ल करन की वजह दे नाल। ऐ जनाबे वाला डेरे दे अंदर 2 भाई ऐसे सन, दोनों का तनाज़ा सी, एक मरले दे उत्ते तनाज़ा होया, दोनों ने एक दूसरे को मार छड़िया। जदों एक दूसरे को मारिया वाले साहब ने दोनों को उठाया, दोने प्लाटां दे अंदर दोनों दी कबरां बना छड़ियां, प्लाट इत्थे ही रह गए। बाप ने सोचा लो इन्हां वास्ते लड़दे सी ना ते तुहाड़ियां कबरां भी इन्हां अंदर ही, जिस ज़मीन वास्ते लड़दे हो इस ज़मीन दे अंदर ही जाना है, यही ज़मीन तेरे गोश्त नू खा जाएगी, इसे ही ज़मीन दे कीड़े तेरियां हड्डियां नू खा जाणगे, इसे ही ज़मीन दे कीड़े तेरियां अखां नू खा जाणगे, इसे ही ज़मीन दे कीड़े तेरी जुबान नू खा जाणगे, इसे ही ज़मीन दे कीड़े तेरे कन और तेरे जिस्म दे अंग अंग नू खा जाणगे। ओए जिस ज़मीन वास्ते लड़दे हो यही ज़मीन तेनू अपनी खुराक बना लेगी, यही ज़मीन अपने अंदर लपेट करके ले आएगी। इस वास्ते कोई अल्फाज बोलो, कोई भी फैसला करो वो तो पहले 1000 मरतबा सोचो ये तो बाद क्या बनेगा, जेड़ा मैं फैसला कर रहा हाँ इस फैसले तो बाद केड़ा होएगा, मेरे नाल क्या बनेगा। मैं तो लोगों को कहा करना, लोगों अगर लड़न का बहुता शौक होए, लोगों को कत्ल करन का बहुता शौक होए, बहुता शौक होए आकड़ खां बनन का बहुता शौक होए, अपने आप को पहलवान कहलान का बहुता शौक होए, गिरेबान फाड़न का बहुता शौक होए, अपने आप को चौधरी कहलान का, कदे यूट्यूब के उत्ते फेसबुक के उत्ते उन्होंने कैदियों के वाकयात सुनिया कर, जेड़े बड़े बड़े आकड़ खां सन, बड़े बड़े पाटे खां सन, बड़े बड़े अपने आप नो जगागीर कहलान वाले जेल अंदर बैन है, तरले कर रहे हैं। खुदा दा वास्ता ही 1 मरतबा छोड़ दो, 1 मरतबा असी उस जगह उत्ते चले जाइए, अपने वतन अंदर वापस लौट जाइए, साडा कोई सिर भी पाड़ जाएगा उन्हें उफ नहीं करांगे। पाटे खां बन तो पहले 1000 मरतबा सोचो, वरना वो वीडियो निकाल करके सुनो। ओए मैं बदमाश थे हाँ, मेरा बाद अंदर क्या बनेगा, मैं लोगों को कत्ल करा, लोगों के खून बहावा, ये तो बाद मेरे नाल क्या बनेगा, क्या मेरी जिंदगी किथे जेल अंदर ना गुजर जाए।
बड़े बड़े ओए सोहने नौजवान जेल अंदर धक्के खा रहे हैं, डंडे दे थले पे ने, चित्रां दियां बारिशां हो रही ने, बड़े बड़े नौजवान सोहने सुनखे हीरे नौजवान जेलों दियां जिंदगियां गुजारे ने। वजह क्या सी? दुनिया दा जीना हराम कर छड़िया सी, किसी नूं जी नहीं सी देंदा। गवांडी भी तंग दे कोलो, हमसाए भी तंग, अपने भी तंग, बेगाने भी तंग। नतीजा की निकलिया? हुण जेलों दियां दालां पी रहा है, जेलों दियां जिंदगियां गुजार रहा है। इस वास्ते कोई भी फैसला करो, फैसला करने तो पहले 1000 मरतबा सोच लो, कम अज कम अपने गिरे बांह दे अंदर ते झांक लो, मेरा क्या बनेगा? मैं किसी नूं कत्ल कर दिया, मेरी जिंदगी का क्या बनेगा? मेरे बच्चे रुल जाएंगे, ओए मेरी बीवी बच्चे रुल जाएंगे, मैनू जेलों के अंदर धक्के ते ठुडे खाने पैणगे। जिंदगी बंदे दी अजाब बन जाती है। लोग आंदे ने ना अल्लाह हस्पतालों के कोलों महफूज करे, अल्लाह हस्पतालों तू भी बचा ले, अल्लाह जेलों तू भी बचा ले। ऐ जिस घर दे अंदर हस्पतालों के चक्कर लगने, ओए जिस घर दे अंदर जेलों के चक्कर लगने, वो लोग किते सुधरते हैं? उन्होंने लोगों के घर अंदर सुकून किते बाकी रहिंदा है? उन्हां दियां जिंदगियां हराम हो जाया करदियां ने, उन्हां दियां जिंदगियां अंदरों सुकून खत्म हो जाता है। वजह क्या है? गुस्सा है। ये गुस्से ने आ करके लोगों दियां नींदां नूं हराम कर छड़िया। ओ जिहड़े लोग AC दे अंदर सोण वाले सन, अज जेल दियां जिंदगियां गुजार रहे ने। जिते सोण उत्ते ही वाशरूम, ओए जिथे खाना खान उत्थे ही वाशरूम। कदे दिलो दिमाग अंदर ए दिल दे घुमंड नूं उतार दिओ, दिल दियां नफरतां नूं उतार दिओ, दिल दे उतराओ ते चढ़ाओ नो इनू दफा कर दिओ। ऐसे उतराओ चढ़ाओ दा की करना? ओए ऐसी गुंडागर्दी दा क्या करना? ऐसी आकड़पन दा क्या करना? जेड़ी तेनू जेल अंदर रोल देवे, जेड़ी तेनू डंडे दे थल्ले लेकर के आए, ऐसी आकड़ दा क्या करना? मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम एवें बैठे ने ना, दो बंदे लड़ रहे हैं, गाना कढ़ रहे हैं, एक दूसरे को गाला दे रहे हैं। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया, ओए लड़न वाले हो, मेरे कोल कुछ ऐसे कलिमात ने जेड़े तुसी अगर पढ़ लोगे तुहाडा गुस्सा खत्म हो जाएगा। कदे मेरे पैगंबर दे फरमान सुन के देख, कदे मेरे पैगंबर दे फरमान अपने जहन अंदर बिठाओ। ओए मैनू गुस्सा आ गया, ठीक है, इंसान है, इंसान को गुस्सा आ गया, हुण सानू पैगंबर दा फरमान सामने लेना चाहिए। जदू गुस्सा आए क्या करना चाहिए है? जदू गुस्सा आ जाए सानू केड़ा काम करना चाहिए है? मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया, ओए लड़न वाले हो, ओए गाला देने वाले हो, तुसी ये कलिमात पढ़ लो, अल्लाह तुहाडे गुस्से नू दूर कर देगा। कलिमात क्या ने? हर इंसान नू याद ने, हर बंदा पढ़ सकता और पढ़ता है। कलिमात ने आऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। ये कलिमात ने, ये कलिमात पढ़ लो, थोड़ा गुस्सा खत्म हो जाएगा। गुस्सा आ गया है, मेरे पैगंबर का अगला तरीका फरमाया, जदों गुस्सा आ जाए अगर तुसी खड़े हो बैठ जाओ, बैठे हो खड़े हो जाओ, लेटे हो खड़े हो जाओ, खड़े हो तो बैठ जाओ, बैठे हो तो लेट जाओ। अपनी कैफियत नू चेंज कर लो, या तुसी जा करके वुजू कर लो। वुजू करने की वजह दे नाल अल्लाह तुहाडे गुस्से नू खत्म कर देगा। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया, सुबह का वेला हुंदा है, शैतान अपना तख्त पानी दे उत्ते बिछा करके शैतान पानी दे उत्ते बैठ जाता है, फिर अपने चेलियां नू भेजदा है, जाओ जा करके लोगों के अंदर नफरतां फैलाओ, लोगों के अंदर कत्ल कराओ, लोगों के घरां नू बर्बाद कराओ। जदों जनाबे वाला ये चेले दुनिया के अंदर फैल जाते हैं, ये चेला एक शाम नू वापस आंदा है, आकर के आंदा है, बादशाह सलामत, अपने शैतान नू कह रहे सलामत होए हैं, मैं एक बंदे नू कत्ल करा करके आ गया हाँ। ये कहंदा ना ना तू बड़ा कम नहीं कीता। एक आंदा है मैं उहदे कारोबार दे अंदर ओहदा फराड करा करके आ गया हाँ, मैं हराम कमाई ओनू दे करके आ गया हाँ। ये आंदा तू भी बड़ा कम नहीं कीता। एक आने वाला आंदा है, ये शैतान दा चेला आंदा है, आ करके आंदा है मैं दो मियाँ बीवी दे अंदर नफरतां डाली
लिया, उन्हां दे घर बर्बाद कराया, उन्हां दे अंदर मैं तलाक तक मामला पहुँचाया, उन्होंने भी चुक करके रखिया। बीवी नूं तू भी लड़, तू खामन का मुकाबला कर, खामन नूं क्या तू बीवी का मुकाबला कर। दोनों ने मुकाबला किया, हत्ता के तलाक तक गल पहुँच गई, उन्हां दी तलाक करा करके आ गया। फिर शैतान खड़ा हुंदा है, इनू सीने नाल लगांदा है, एक रवायत अंदर है गले नाल लगा करके इनू थपकी देंदा है, आंदा शाबाश तू बड़ा कम कीता है। इन्होंने तो कुछ भी नहीं किया, हालांकि एक बंदा मरा छड़िया, लोग अंदर लड़ाइयाँ करा छड़ियाँ, लेकिन जिहड़ा घर उजाड़िया, घर नूं बर्बाद कराया, उहदे कोलों शैतान सब तो ज़्यादा राजी हुंदा है, खुश हो जाता है, राजी हो जाता है। इस वास्ते दिल अंदर ले आओ इस बात नूं, ओ यार मैं केड़ा काम कर रहा, किते शैतान मेरे को काम तो नहीं करा रहा, मैं बीवी नूं तलाक दे रहा, किते शैतान तो नहीं दिलवा रहा, मैं किसी दे नाल जुल्म कर रहा, किते मेरे उत्ते शैतान हावी तो नहीं हो चुकिया। अपने दिलों के गुबार उतारो, दिलों दी नफरतां नूं उतारो। अल्लाह दी कसम है, लड़ना बड़ा सौखा है, माड़ी जी गल करो लड़ाई आम, लड़ना बड़ा सौखा है, लेकिन लड़ाई तो बाद जेड़े मराइल आएंगे वो जिंदगी नूं तबाहो बर्बाद करके रख देंगे। माड़ा जी आना है, माड़ा जी बोझ कीना आंदा है, बंदा किथे तो किथे पहुँच जाता है, मरण वाला मर जाता है, लेकिन दूसरे दी जिंदगियां वो हराम हो जांदियां ने, सुख हराम हो जाया करते हैं। ऐसे ऐसे घर देखे ने जिन्हां दियां रातां भी जेल अंदर आंदियां जांदियां जिंदगी बर्बाद हो चुकी है। इस वास्ते पहले सोचो फिर तोलो, सियाणे आंदे ने सोच लो।